جی السلام علیکم، امید کرداں سارے بھرا فٹ ہونے ہو۔ میں اگے چاچے عمرے دی ویڈیو پائی آ، اتنا سواد آیا ہے نا۔ آج ہن میں چاچے نوں لے لیا نال طریقے نال۔ تسی وی جیہڑا نہیں ویڈیو نوں شیئر کرنا نہیں بھلنا، تے گلاں جیہڑیاں سچیاں نہیں، او ایتھے ہوسن۔ ہاں چاچا، آج کو سنا دوہڑا، ایں سناویں نا، آئی منڈ نکل جاوے آج۔ اگے جناب، ہیر دا جواب سوال ہوندا ہے، جتھے قاضی نکاح کردا ہے نا ہیر دا۔ ہاں۔ تے ہیر نوں آہدا، نکاح کرنے واسطے، تیرا نکاح کرنا، ہیر آہدی ہے میں کھیڑیاں دے گھر نکاح نہیں کرنا۔ اچھا۔ کھیڑیاں دے۔ اوتھے جناب وڈھی دتی گئی ہے مولوی نوں۔ الا۔ او آہدا سر ہل جاوے تاں وی نکاح ہو جاندا ہے۔ ٹھیک۔ اوتھے ہیر کی جواب کردی ہے؟ اچھا۔ ہیر آہدی ہے، سن وے قاضی پاک نمازی، کاغذ لکھدا ہے بگے، لکھ لکھ کے توں کالے کردا ہے تے شاہی مول نہ لگے۔ لگے، واہ۔ نونہہ ٹر جاوے، پتر مر جاوے، چور لجانی ڈھگے۔ وے قاضی تینوں کوئی نہیں پتہ، عشق شرع توں وی اے اگے۔ ہائے، ہائے۔ وے قاضی تینوں کوئی نہیں پتہ، عشق شرع توں وی اے اگے۔ واہ، واہ۔ اگے جناب، نغمہ پنوں دا ای۔ جت سسی صندوق دے وچ پائی نا، تے روڑھی نا۔ ہاں۔ تے شاعر کی لکھدا ہے؟ سسی پے گئی وچ صندوق سجدے، پٹھی درد دی آہ چلا دتی۔ آہا۔ مچھ کچھ سنسار بلن نے، سٹاں مار کے پت بنا دتی۔ اوئے ہوئے ہوئے۔ دند ماردے دند نہ اڑن کدھرے، کاریگراں نے حد مکا دتی۔ میں ڈاڈھیاں بنے دی امان ربا، جدے عشق دریا رڑھا دتی۔ ہائے۔ میں تاجاں والی آں محتاج وی نہیں، جدے پچھے رہائیاں او کون ہووے، پتھر بنھ کے پیٹ تے پیٹ خیالی، کعبے نوں لائیاں او کون کون ہووے۔ واہ واہ، ہائے ہائے۔ اچھا جی، ویڈیو جے اگر آوے نا تہانوں پسند، ویڈیو نوں شیئر کرنا نہیں بھولنا۔ اس توں بعد انشاءاللہ بڑی اچھی والی ویڈیو چاچا آپ، چاچا بول کے دس دے، اگلی ویڈیو کیا کائیں نہیں؟ تہاڈی من پسند دی۔ اچھا، تہاڈی من پسند دی۔ تسی جناب کمنٹ مار کے دسنا ہے ویڈیو کیہو جہی لگی۔ گاؤن ماہیے، جویں دا نظام ہویا، منڈ کڈھ دیساں اسی آپ رل مل کے۔ ہن پتہ ہے نا، ویڈیو نوں شیئر کرنا نہیں بھولنا تے اگلیاں گلاں منو سکیا موڑ سہی۔ موڑ سہی۔ پیر جی، تسی دسو۔ میں نا بس جتنے جتنے علاقے دے ہن نا بیٹھے تکنے والے، ہاں۔ میسج کر کے چاچے نوں دسن، اوہدے مطابق فیر چاچا ویڈیو ہور۔ میں آہنا چاچا جیہڑا نہیں پوری آئی بمب ہے، بمب، جن بمب آہدے ہو۔ ہاں۔ چاچا بمب ہے پورا، اجے پورا نہیں کھلیا۔ اجے تے آ دو ویڈیو نیریاں بنائیاں نے اگلیاں۔ ہند سندھ دی خبر۔ جی ہاں۔ ویڈیو لازمی شیئر کرے۔ ہند سندھ دی خبر دس دیسی۔ جی ہاں، ٹھیک ہو گیا۔ جیہڑے جیہڑے کارنامے ایتھے ظالماں کیتے نے۔ ٹھیک۔ ٹھیک۔